السلام علیکم، میں تھوڑا میزبان محمد اسد، تساں میرے چینل اسد سپر ولاگ دے پے، امید کرنا تساں سارے خیر خیریت نال ہو سو۔ تے اج والا ولاگ ساڈا بڑا ہی زبردست ہے۔ اج والا ولاگ اساں نورپور ثقافتی روایتی میلہ ساڈے کو لگدا اس دا ہے بابا سیدن شاہ دا۔ تے اس میلے تے تھانوں اور بھی سیر و تفریح ڈھیر سارے مقامات دکھے سوں، موت دا کنواں ہو گیا، بیڑا ہو گیا، جھولے وغیرہ ہو گئے، تے اور تھانوں لکی رانی سرکس دے بھی جڑے شو کرتا بین او تھانوں دکھائے سوں۔ اس ویڈیو نال جڑے رہا سو، اور بھی تھانوں اس قسم دی نویاں معلومات ملدیاں رہا سن۔ تے تساں اس چینل تے نویں ہو تے سبسکرائب بھی کر گن سو تے بیل آئکن بھی دبا جی۔ ناظرین اساں بابا سیدن شاہ بخاری دی دربار تے حاضری دیندے پیاں تے حاضری دے کے اس بعد تھانوں لے چلسوں میلے تے۔ لو جی اساں ہن چلدے پیاں میلے والی سائڈ تے، تھانوں اتھوں دے سوہنے مقامات سیر و تفریح دیاں شیاں دکھائے سوں۔ تساں اس نال ویڈیو نال جڑے رہا سو۔ اگر تساں اس چینل تے نویں ہو تو سبسکرائب بھی کر گن سو تے بیل آئکن بھی دبا گن سو جی۔ تو اساں ہن میلے دی حدود وچ آ گئے ہاں تے تھانوں وکھاندے رہساں مقامات نویں۔ جی تو ناظرین یہ دیکھو اساں میلے دی حدود اندر تائیں آ گئے ہاں۔ یہ سامنے جھولے دے پے ہو، اس سائڈ تے دکان ہیں۔ اساں ہن چلدے ہاں جھولے والی سائڈ تے۔ اے موت دا کنواں ہے سامنے، اس دی بھی ٹکٹ لے کے چلسوں اندر، تھانوں دے نظارے بھی کہسوں۔ فی الحال چلدے پے ساگاں تھانوں ہور بھی مقامات دکھانے ہاں۔ لو جی اساں ہن بیڑے دا ٹکٹ گھندے پے ہاں، بیڑے دا ٹکٹ لے کے تے بیڑے تے چڑھسوں تے اور مقامات دکھائے سوں۔ اس تو بعد لو جی اسا ٹکٹ لے لیا ہے، ہن اسا چڑھ جی تو بالوں دے سارے تفریح والی جگہ دیکھ کے موٹے چھوٹے سارے تفریح کا مزہ جھولے پہ سارا ہو گئی جھولے والی بالا میں سامنے پرکشن جگہ لے چلے تھے وڈے جھولے دے بڑا وڈا جھولا ایک بار تو اس پہ چڑھتا تو